حکم دے نال حضرت ابراہیم علیہ السلام آپ جناب والی جا رہے نے۔ اے دنیا والے ذرا سنیا جے اے او خلیل جن نے بچپن دے اندر اللہ تعالیٰ دی ہر آزمائش دے وچ کامیابیاں حاصل کیتیاں نے، کامرانیاں حاصل کیتیاں نے، اور پھر آزمائش اللہ دی طرفوں آئی ہے۔ سنیا جے 86 سال دی عمر دے اندر اللہ نے بیٹا عطا فرمایا ہے۔ اللہ فرمایا اے میرے خلیل اینو جناب والی جنگلات دے اندر چھوڑیا، اینو پہاڑا دیاں وادیاں دے اندر چھوڑیا۔ حضرات جی وقار چند سازو سامان تھوڑیاں جیاں کھجورا، ایک مشکیزہ پانی دا نال لے آئے، مٹکا پانی دا نال لے کے چل پینے۔ حضرات جی وقار آج جتھے لوگ جا کے صفا تے مروہ تے چکر لگاؤں دے نے، اولا پہاڑیاں دے وچ اللہ دے خلیل اپنے جناب والی لاڈلے شہزادے نو لے کے پہنچ گئے نے، اپنی بیوی نو لے کے پہنچ گئے نے۔ حضرات اسی حساب لگاؤ، اے اللہ دے خلیل دا دور ہے، نہ اس وقت ہوتے کوئی جند، نہ کوئی پرند، نہ کوئی بشر، نہ کوئی حیوان، اور جنگلات نے یا جناب والی پہاڑا دیاں ویرانیاں نے، اور کوئی ہوتے بشر بندہ کوئی نام لین والا کوئی نہیں ہے۔ اس تاریکی دی اندر، جنگلات دی اندر، پہاڑا دیاں وادیاں دی اندر اللہ دے خلیل نے اپنے ننھے شہزادے حضرت اسماعیل علیہ السلام نو چھوڑیا۔ حضرت اماں حاجرہ سلام اللہ علیہ آپ نو بھی اتھے چھوڑیا۔ آپ جناب والی چھوڑ کے ساز و سامان رکھیا، چند کھجورا رکھیا، ایک مٹکا پانی دا رکھ کے آپ واپس چل پینے۔ حضرت اماں حاجرہ آپ فرماندیاں نے، آپ کہندیاں نے اے میرے سر دے تاج، اے اللہ دے خلیل سانو چھوڑ کے کتھے جا رہے ہو؟ آپ نے جناب والی اللہ دی طرفوں پیغام ہے، اللہ دی طرفوں حکم ہے کہ اپنے بچے نو وادیاں دے اندر چھوڑ کے آنا ہے۔ حضرات ذرا سنیا جے اللہ دے خلیل نے اپنے لاڈلے بیٹی دی محبت دا غلبہ نہیں آن دیتا۔ آپ نے مڑ کے بھی ایک واری پیچھا نہیں ویکھیا، کتے چھوٹے بچے دی، لاڈلے بچے دی اللہ دی امتحان دے اندر کامیاب ہونا ہے۔ ماں جناب والے حضرت اسماعیل علیہ السلام دی ماں بار بار پوچھ دیاں نے اے اللہ دے خلیل کتھے جا رہے ہو؟ کیوں چھوڑ کے جا رہے ہو؟ وجہ تا دس دے وہ نا۔ آپ نے مڑ کے بھی نہیں ویکھیا، جا رہے نے آہستہ آہستہ سفر کر دیاں جا رہے نے۔ حضرات ذرا توجہ فرمایا جے، حضرت اماں حاجرہ سلام اللہ علیہ آپ عرض کر دیاں نے اے میرے سر دے تاج، بس انہی کو گل دس دے وہ اپنی مرضی دے نال چھوڑ کے جا رہے ہو یا اپنے اللہ دے حکم دے نال چھوڑ کے جا رہے ہو؟ بس انہی کو گل دس دے وہ۔ حضرت ابراہیم اللہ دے خلیل نے جواب دیتا، آپ نے فرمایا اے حاجرہ میں اپنی مرضی دے نال کچھ نہیں کرنا وا، میں جو کچھ بھی کر رہا وا اللہ دے حکم تے ان دی منشا دے نال کر رہا۔ حضرت ابراہیم علیہ السلام آپ طور پہ جدو اینی گل ہوئی، حضرت اماں حاجرہ سلام اللہ علیہ آپ نے بڑی سونی گل کی تھی۔ واہ، جنہ دا توکل اللہ دی ذات ہوئے نا جی، جنہ دا بھروسہ اللہ دی ذات ہوئے تے او کدی بھی شکست نہیں کھاندے، او کدی بھی ہار دے نہیں۔ یہ حقیقت بات ہے۔ آج بھی جنہ دا بھروسہ اپنے مالک دے آنا، مالک دین والا ہے، مالک عزت دین والا ہے، مالک ذلت دین والا ہے، مالک سارا کچھ کرنے والا ہے، مایوس نہیں ہوندے۔ لا تقنطوا من رحمت اللہ، اللہ دی رحمتوں جڑا بندہ مایوس ہونا ہی نہیں چاہیے۔ ہر بندے نو اللہ دی رحمتوں کدی بھی مایوس نہیں ہونا چاہیے۔ جڑا مایوس ہوئے پھر انہوں لب دی بھی کوئی شے نہیں۔ حضرت اماں حاجرہ سلام اللہ علیہ نے جدوں گل سنی، آپ کی فرمایا؟ پھر آپ نے آکھیا ٹھیک ہے کوئی گل نہیں، تسی ہن چلے جاؤ، جے اللہ دے حکم نال جا رہے ہو اساں بھی اللہ دی منشا تے مرضی وچ راضی ہاں، تے جے اگر اللہ دے حکم نال جا رہے ہو او ہی سانو پالن والا ہے، او پھر ساڈا خیال بھی رکھ لوے گا، او سانو ایتھے پریشان
نہیں ہون دے گا، وہ مالک ساڈا خیال کر لے گا۔ حضرات سی وقار ہن ذرا سنے جے، توجہ کریا جے۔ وقت گزردا گیا، چند دن دیاں کھجوراں تے حضرت ابراہیم علیہ السلام جڑیاں دے کے گئے سن، اور تھوڑا جا پانی سی۔ جس وقت وہ دوویں چیزاں ختم ہو گئیاں، اللہ دے خلیل حضرت ابراہیم علیہ السلام نے آپ نے جو کوئی دیتا سی، دوویں چیزاں ختم ہو گئیاں، پانی بھی ختم تے جناب والی کھجوراں بھی ختم۔ ہن ماں دی چھاتی دے وچوں جڑا دودھ اتر رہا سی وہ بھی خشک ہو گیا۔ ہن تسی حساب لاؤ، ماواں وہ ڈاکٹر آندے نا کہ ماں دی خوراک مضبوط رکھو، انہیں بچے نوں دودھ پلانا ہوندا ہے۔ جنی ماں دی خوراک اچھی ہوئے گی اُنّا دودھ زیادہ اترے گا، اُنّا بچہ صحت مند ہوئے گا۔ ٹھیک ہے، ویکھو کیسا امتحان ہے، کیسی ایک آزمائش ہے کہ جناب پانی نہ ہون دی وجہ تو، کھجوراں نہ ہون دی وجہ تو، کھان پین دا سامان نہ ہون دی وجہ تو، وہ ماں دی چھاتی دے وچوں دودھ بھی خشک ہو گیا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ حضرات ذی وقار حضرت اسماعیل علیہ السلام آپ جناب والی ننے شہزادے، تھوڑی جئی عمر ہے، ہلے ماں دا دودھ پیندے نے۔ حضرات ذی وقار جدو ماں نے ویکھیا کہ میرے ننے شہزادے، میرے لاڈلے بیٹے نو پیاس لگی ہے، اللہ اکبر، اللہ اکبر۔ ماں نے سجے کھبے پانی تلاش کرنا شروع کر دیتا، لیکن پانی کی تو بھی نہیں مل رہا۔ حضرات دو پہاڑیاں نے، ایک دا نام صفا ہے، ایک دا نام مروہ ہے۔ حضرت اماں حاجرہ سلام اللہ علیہ آپ اپنی اولاد دی تڑپ دے اندر، اپنی اولاد دی محبت دے اندر کدی صفا پہاڑی دی طرف جاندیاں نے، کدی مروہ پہاڑی دی طرف جاندیاں نے۔ حضرات تاریخ دے اندر لکھیا ہے، محدثین فرماؤندے نے حضرت اماں حاجرہ سلام اللہ علیہ آپ نے جناب والی 7 چکر لائے نے، اور اس کدی صفا دی پہاڑی تے جا رہیاں نے، کدی مروہ دی پہاڑی تے جا رہیاں نے، نور دور تک ویکھ رہیاں نے کتوں پانی مل جاوے میں اپنے بیٹے نو پانی پلا دیواں۔ حضرات ادھروں حضرت اسماعیل ننھا شہزادہ ہے، پانی دے نال آپ نے جناب والی تڑپنا شروع کر دیتا۔ اوے ماواں ہی ہوندیاں نے، اے فرمایا ماواں دے اوے دل نرم غلابو تے کدی نہ کرن جدائی، پتران دے اوے سب عیب چھپاون تے کدی نہ کرن برائی۔ اے ماواں ہی ہوندیاں نے جنہاں دے اولاد دے حق وجہ بڑا دل نرم و نازک ہو جاندا ہے۔ جس وقت ویکھیا میرا اسماعیل زمین تے پانی دی شدت دی وجہ تو پریشان ہے، آپ نے 7 چکر لگائے نے۔ 7 چکراں تو بعد جدوں واپس آئیاں نے، اللہ دے خلیل دا پیارا شہزادہ حضرت اسماعیل نے پانی دی شدت دی وجہ تو آپ نے زمین تے اپنیاں ایڈیاں رگڑنیاں شروع کر دیتیاں نے۔ اے دنیا والے او ذرا سنیا جے، اے ذرا سنیا جے، اللہ دے پیارے نبی دا پیارا معجزہ ویکھیا جے۔ آپ نے بچپن دے اندر ایڈیاں رگڑنیاں شروع کیتیاں نے، اے جیویں جیویں ایڈیاں رگڑیاں نے، اللہ دی ذات نے انہاں ایڈیاں دے وچوں آب زمزم دا چشمہ جاری کر دیتا۔ اللہ دے پیارے حبیب آپ نے ارشاد فرمایا کہ جے اگر آپ دی والدہ ماجدہ، فرمایا کاش کہ آپ دی والدہ ماجدہ حضرت اماں حاجرہ سلام اللہ علیہ کہتے اے نہ کہندیاں زمزم زمزم ٹھہر جا، تے اج اس زمزم دا جناب ایک ایسا عظیم و شان دریا چل رہا ہونا سی۔
اے اللہ دے پیارے حبیب آپ نے فرمایا تے حضرت اما حاجرہ سلام اللہ علیہ نے اوتھے انج کر کے نا جویں مٹی دی بنی لانا شروع کر دی تھی. اور محدثین فرماندے نے کہ آب زمزم دے اندر اللہ نے پانی دی پیاس بجھان دی بھی طاقت رکھی سی اور بھوک دی جناب بھوک ختم کرنے والی بھی طاقت رکھی سی. دوویں چیزاں اللہ رب العزت دی ذات نے رکھی سن. اور فرمایا اس تو بعد آپ نے زمزم آپ نے پیتا. اس پانی نو پی کے آپ بڑے پھلے اور جوان ہوئے بڑے ہوئے. اللہ نے دوویں طاقتیں ہی اس پانی دے اندر رکھ دیتیاں. حضرات ذی وقار ویکھو ذرا توجہ فرماؤ. اللہ رب العزت دی ذات نے اپنے اسماعیل دیاں ایڑیاں دے وچوں چشمہ جاری کیتا. اس چشمے دے وچوں ان دی برکت اتنی ہے اللہ دے حبیب نے فرمایا کہ اس چشمے دے وچ اس آب زمزم دے وچ اللہ نے شفاواں رکھ دیتیاں نے. اور دوسرا فرمایا کہ ماں نے اپنی اولاد دی طرف دے اندر 7 چکر صفا تے مروہ دے لگائے. 7 چکر لگائے. اللہ دی ذات نے اپنے محبوب اپنے خلیل دی زوجہ محترمہ حضرت اما حاجرہ سلام اللہ علیہ دیاں اے اداواں اے چکر اینے پسند ہے اونی دیر تک حاجی دا حج قبول نہیں جنی دیر تک اے 7 چکر حاجی لا نہ لوے.